صلوات پڑھ لیں محمد والے محمد. مومنین کرام، بے خوف ہو رہی ہے عزاداری حسین، بے خوف ہو رہی ہے عزاداری حسین. دل کو یہ ہے سکون کہ علمدار ساتھ ہے، دل کو یہ ہے سکون کہ علمدار ساتھ ہے. اور صدیوں سے ایک پل بھی یہ پنجا نہ جھک سکا، صدیوں سے ایک پل بھی یہ پنجا نہ جھک سکا. اور عباس تیرے پنجے پہ زہرا کا ہاتھ ہے، اور اٹھاتے اس لیے ہم ہیں سخی عباس کا پرچم، اٹھاتے اس لیے ہم ہیں سخی عباس کا پرچم کہ اس کے سائے میں جذبے محبت کے نکھرتے ہیں، اٹھاتے اس لیے ہم ہیں سخی عباس کا پرچم کہ اس کے سائے میں جذبے محبت کے نکھرتے ہیں. اور اسی سے فرق کھلتا ہے حسینی اور یزیدی کا، ادھر پنجا ابھرتا ہے اور ادھر چہرے اترتے ہیں. صلوات پڑھ لیں محمد والے محمد. میں اپنے بھائی گلفام صاحب سے التماس کروں گا میں تشریف لائیں چند منٹ کے لیے، اور ان کے بعد ہمارے محسن جناب ارشد ترابی صاحب خطاب فرمائیں گے. آپ سے التماس ہے کہ بلند آواز سے صلوات پڑھیں محمد والے محمد. پھر بھی صلوات پڑھو سائیں علی ذات. جنا سیداں دے در دی گدائی کیتی، جنا سیداں دے در دی گدائی کیتی، انہاں یمن دے تحت دی شائی کیتی، جنا سیداں دے در دی گدائی کیتی، انہاں یمن دے تحت دی شائی کیتی، جنہاں سیداں دے در دی گدائی کیتی. میں تے سیداں دے بالی کھڈاں دریا، میں تے سیداں دے بالی کھڈاں دریا، داڑی نال بہاریاں دے دریا، داڑی نال بہاریاں دے دریا. میں تے دو جگی وچی رش نئی کیتی، جنا سیداں دے در دی گدائی کیتی، انہاں یمن دے تحت دی شائی کیتی، جنا سیداں دے در دی گدائی کیتی. اے فیض علی دیاں لالاں دا، اے فیض علی دیاں لالاں دا، نالے صدق کلندری بالاں دا، انہاں دو جگی وچی رش نئی کیتی، جنا سیداں دے در دی گدائی کیتی، انہاں یمن دے تحت دی شائی کیتی، جنا سیداں دے در دی گدائی کیتی. صلوات پڑھو سائیاں دی ذات.
बने हैं दोनों जहां, बने बने हैं दोनों जहां। शायद सरा के लिए बने हैं दोनों जहां, शायद सरा के लिए सजी हमें फले कौन ने मुस्तफा के लिए सजी हमें फले कौन बने हैं दोनों जहां। हजूर नूर है महमूद है मोहम्मद है, अल्फ आरज़ू सुने रब अगे नबी पाक दा मैं दरबार वेखां, नाले शेर मदीने दी जू वेखां, रहमतां भरे बाजार वेखां, आज़मियां जे नेक नसीब मेरे इन्हां अखां दे नाल सरकार वेखां। हजूर नूर है महमूद है मोहम्मद है, जगह जगह पे तेरे अनवान है सना के लिए, जगह जगह तेरे अनवान है सना के लिए बने हैं दोनों जहां। सलवात पढ़ो साईं दी ज़ात ते। कोई नबी नहीं कोई नबी नहीं है मेरे मुस्तफा के बाद, नबी नहीं है मेरे मुस्तफा के बाद, शेरे हुदा नहीं है अली अमर Allah।
ना है किसी के बेटा हुसैन हसन से ओ ना है किसी के बेटा हुसैन फातिमा सीमा ना फातिमा सीमा है कोई फातिमा के बाद ना फातिमा सीमा है कोई फातिमा कोई नबी नहीं।